سمجھ آ رہی ہے بچو کہ نہ؟ ایہہ مولوی ہوندے نیں، تے اسی ایہو جیہاں مولویاں دے نہیں واقف۔ اسی اس عالم دین دا واقف ہاں میں، جیندا ناں امام احمد رضا ہے۔ میرے امام احمد رضا نوں ریاست نان پارہ دے نواب نے آکھیا، تیری قلم وچ احمد رضا بڑی پاور ہے، تیرے لفظ بڑے نپے تلے تے سوہنے ہوندے نیں، اک جملہ میری شان وچ وی نہیں لکھدا؟ میں انہاں مولویاں نوں احمد رضا نال کیویں تول چھڈاں، جنہاں نوں 100 روپیہ دے کے بندے آہندے نیں، ترے پیڑھیاں جنت وچ گھل تے تاں اسی اتھوں ہلنا ای۔ نہیں تہانوں سمجھ آئی آ؟ پنڈاں والیاں نوں سمجھ آئی ہونی۔ اسی 100 روپیہ مولوی نوں دینے آں، تے انہاں نے آکھیا بئی نانی وی جنت وچ، دادی وی جنت وچ، پڑدادی وی جنت وچ، توں آہندا جنیاں دل ای گھلا لا، جے میرے آکھیا جاندیاں نیں تے مینوں کیہڑا اعتراض ہے؟ اسی 100 روپیہ دے کے ترے پیڑھیاں جنت وچ گھلا کے مولوی دا سر تاں چھڈنے آں۔ ساڈے کول اوہ وی مولوی پائے جاندے نیں جیہڑے ممبر تے بہہ کے حضور دی تعریف پئے کردے ہون، تے جیہڑا 500 روپیہ چا دیوے، اوہ حضور دی تعریف چا چھڈدے نیں تے اوہدی لگ پوندے نیں، وسدا رہویں تے جیوندا رہویں۔ ایسے مولوی وی پائے جاندے نیں۔ لیکن جس عالم دین دی میں بات کر رہیا نا، میرے امام احمد رضا خان فاضل بریلوی، انہاں نوں ریاست نان پارہ، انڈیا دے اندر اک ریاست سی، انہاں نے کہیا سی، تہاڈی مسجد دا خرچہ، تہاڈے مدرسے دا خرچہ، علامہ صاحب تے تہاڈے گھر دا خرچہ، ایہہ میرے ذمے آیا، اک صرف میری منقبت لکھ۔ کیونکہ اس ویلے بادشاہاں دی منقبت بندے، ایہہ جرم کوئی نہیں۔ حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے اپنے دور دے بادشاہ دی تعریف وچ پوری کتاب لکھ ماری ہے۔ شیخ سعدی شیرازی جیہڑے نیں، انہاں نے اس دا باقاعدہ ناں لکھ کے تے اوہدی کتاب وچ اوہدی شان وچ لکھی ہے۔ علماء لکھدے سن اس دور دے، انہاں دی تعریف وچ قصیدے لکھدے آئے۔ لیکن احمد رضا ایویں تے نہیں نا امام بنیا۔ انہاں فرمایا، اسی اگے قلم ویچ چھڈی ہے مدینے والے اگے صرف پیار دے مل تے۔ اللہ اکبر۔ فرماندے نیں، کروں مدحِ اہلِ دول رضا، پڑے اسی بلا میں میری بلا۔ جیہڑے پنجابی جاندے ہو بندے، تہانوں لطف آؤنا ہے۔ میں ممبر تے بیٹھا، میں ایہہ گل دی تشریح نہیں کر سکدا جیہڑی مینوں سمجھ وچ آندی ہے۔ ایہدی تشریح میتھوں نہیں ہوندی۔ آپ نے دو واری فرمایا بلا۔ پڑے اس بلا میں میری بلا۔ ہن جنہاں نوں ایہدی سمجھ آوے، اوہ ہی سمجھ سکدے نیں، میں دس نہیں سکدا، میرے تے پابندی ہے۔ پابندی اس ممبر دی عزت دی، اس توں نہیں دس سکدا، نہیں تے میں بلا دا معنی کر دیندا بئی احمد رضا کی پئے آہندے نیں اس بادشاہ دا۔ جی کوئی سمجھ آئی ہے؟ آپ فرماندے نیں، کروں مدحِ اہلِ دول رضا، پڑے اسی بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین بارہ آئینہ نہیں۔ میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین بارہ آئینہ نہیں۔ فرماندے نیں، ایہہ دین بکاؤ نہیں، جیویں اوہ نور جہاں آکھیا ہے، پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ وکن والے مولوی ہور ہوندے نیں، احمد رضا ورگے عاشق ہور ہوندے نیں۔ سمجھ آئی کوئی نہ؟ ایہہ نور جہاں، پاکستان دی اک نور جہاں ہوئی ہے، اوہ آہندی آئی اے پتر ہٹاں تے، پتہ نہیں اوہ کیہڑیاں پتراں دی گل کردی آئی، میں تے پیا کرنا نبی دیاں پتراں دی گل۔ بھئی وکن والے نہیں، نہ نبی دے نوکر وکدے نیں، نہ نبی دے غلام وکدے نیں۔ ایہناں نوں کوئی نہیں خرید سکدا، کیونکہ اگے آمنہ دے لال اگے وکے ہوئے۔